امجد کیسٹ ہاؤس۔ امجد کیسٹ ہاؤس ملک بھر کے جید علماء کرام کی تقاریر کی آڈیو ویڈیو کیسٹس اور سی ڈیز کے حصول کا مرکز۔ امجد کیسٹ ہاؤس۔ امجد کیسٹ ہاؤس، پروپرائٹر ابو معاویہ امجد فاروق یزدانی۔ فون 743673۔ ہمارا پتہ ہے مغل مارکیٹ، اردو بازار، گوجرانوالا۔ بسم اللہ الرحمن الرحیم۔ انہ من یشرک باللہ فقد حرم اللہ علیہ الجنہ فقد حرم اللہ علیہ الجنۃ ومأواہ النار وما للظالمین من انصار۔ انہ من یشرک باللہ، جیڑا بندہ اللہ دے نال کسے اور نو شریک ٹھہرائے، فقد حرم اللہ علیہ الجنہ، او دیتے اللہ جنت نو حرام کر دیں گے، وَمَأْوَاهُ النَّارُ، اور ٹھکانہ اس دا آگ وچ ہوئے گا، وَمَا لِلظَّالِمِينَ مِنْ أَنصَارٍ، اور ایسے ظالماں دا کوئی مددگار نہیں ہوئے گا۔ واجب الاحترام سامعین محترم، اللہ احکم الحاکمین دی حمد و ثنا دے بعد بے شمار لا تعداد درود و سلام امام الانبیاء جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم دی ذات گرامی تے، جس مقام عالی شان نو میں اس وقت تلاوت کیتا، اے مقام عالی شان اللہ مالک العلام ذوالجلال والاکرام دی عظیم الشان اور عظیم البرکت کتاب دار 6واں سپارہ، سپارے دا رکوع 14واں، سورت دا نام سورہ مائدہ، سورت دا رکوع 10واں۔ نیکی اور بدی دو چیزاں آپس دے اندر متضاد نے، یعنی ایک دوسرے دی ضد نے۔ جس طرح
روشنی اور اندھیرا، دھوپ اور سایہ، صحت اور بیماری، امیری اور غریبی، پھول اور کانٹے، یہ ساریاں چیزاں آپس دے اندر ایک دوسرے دی ضد نے۔ اسی طرح نیکی اور بدی، یہ دونوں ایک دوسرے دی ضد نے۔ انسان اگر گناہ کردا تو او دا صلہ اللہ دے حضور چو پائے گا، او دی جزا ملے گی، اور اگر برائی کردا تو رب دے دربار اندر مجرم گردانیا جائے گا اور او دی سزا ملے گی۔ زندگی دے اندر انسان بہت سارے پاپ کماندا ہے، بہت ساریاں برائیاں کردا ہے، کافی سارے گناہ کردا ہے، انہاں گناہاں دیاں مختلف قسماں نے اور انہاں گناہاں دے مختلف انداز نے، اور پھر او گناہ کرن دے بدلے مختلف او دے عذاب نے۔ آج دے اس عظیم الشان خطبہ جمعہ دے اندر میں ان انتہائی خطرناک اور ان بڑے گناہاں دا تذکرہ تواڈے گوش گزار کرن دی کوشش کراں گا۔ 4 بڑے گناہ نے۔ کتنے؟ 4 بڑے گناہ نے، انتہائی خطرناک گناہ نے۔ ایدا مطلب یہ نہیں کہ صرف 4 قسم دے گناہ نے تے باقی گناہ نہیں۔ ان گناہاں دی فہرست بڑی لمبی اور بڑی طویل ہے۔ اس لمبی فہرست جو میں 4 ایسے گناہاں دا ذکر کراں گا جنہاں دا تعلق ساڈی زندگی نال بہت زیادہ گہرا ہے، جنہاں دا تعلق زندگی دے عام حالات دے اندر انسان نہ رہندا ہے، اور انسان کولوں او غلطیاں او کمیاں کوتاہیاں چاہندیاں یا نہ چاہندیاں انسان کر بیٹھدا ہے۔ آؤ ذرا اللہ دے قرآن دے الفاظ دے غور فرمانا، اور آمنہ دے لال جناب محمد علیہ السلام دی زبان نبوت تو نکلے ہوئے ان الفاظ نو دل و دماغ تے جگہ عطا فرمانا۔ رب العالمین نے اعلان فرمایا، تذکرہ جناب عیسیٰ علیہ السلام دا۔ اللہ ذوالجلال فرماندے نے، اے میرے محبوب پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم، اعلان فرما دیو لقد کفر الذین قالوا ان اللہ هو المسیح ابن مریم وقال المسیح یا بنی اسرائیل اعبدوا اللہ ربی وربکم
انه من يشرك بالله فقد حرم الله عليه الجنة ومأواه النار وما للظالمين من انصار۔ اللہ ذوالجلال نے ایک بہت بڑے گناہ دا اس مقام تے تذکرہ فرمایا اور بنی اسرائیل دا حوالہ دیتا۔ بنی اسرائیل او بد نصیب انہاں چو ایسے لوگ نے کہ جنہاں نے اللہ ذوالجلال والی کرام دیاں نعمتاں نو طرح طرح دے انداز نال کھا کے ہنڈا کے تے پھر اللہ دیاں نافرمانیاں کیتیاں، بلکہ اس حد تک پہنچے کہ جناب عیسیٰ علیہ السلام نو اللہ دا بیٹا بنا دیتا، بیٹا گردانیا، اور سیدہ مریم نو نعوذ باللہ ثم نعوذ باللہ اللہ ذوالجلال والاکرام دی بیوی دے طور تے گردانیا، معاذ اللہ ثم معاذ اللہ۔ حضرت عیسیٰ علیہ السلام دے حوالے نال دو گروہ بن گئے نے، ایک تے او نے کہ جنہ جناب عیسیٰ علیہ السلام نو سولی چڑھان دا پروگرام بنایا اور اپنے والوں انہوں نے اس منصوبے نو کامیاب بھی سمجھ لیا اور جو کرنا چاہتے سن کر چکے نے، اور کچھ لوگ ایسے نے کہ جڑے انہوں دے ادب اندر احترام اندر انہوں نے حضرت عیسیٰ علیہ السلام نو اللہ دا بیٹا بنا دیتا، اور میرے تو آڈے پیر و مرشد آمینہ دلال امام الانبیاء حبیب خدا محبوب کبریا حضرت محمد الرسول اللہ اچھی کہہ دو صلی اللہ علیہ وسلم۔ میرے آقا علیہ السلام نے جناب علی المرتضیٰ نو فرمایا سی علی پیارے جویں حضرت عیسیٰ دی وجہ تو دو گروہ بن گئے، اسی طرح تیری وجہ تو بھی دو جماعتاں دو گروہ بن جان گے، ایک تے او کہ جنہاں نے عیسیٰ علیہ السلام نو اللہ دا بیٹا بنا دیتا، اور ایک دوسرا گروہ کہ جنہاں حضرت عیسیٰ علیہ السلام دی توہین کی تھی، تنقیص کی تھی۔ اسی طرح علی المرتضیٰ دے مسئلے دے اندر دو جماعتاں بنیاں، ایک جماعت و خارجیاں دا ٹولا جنہاں نے حضرت علی المرتضیٰ تے کفر تک دا بھی فتوہ لگا دیتا، اور کئیوں نے کہ جنہاں نے حضرت علی المرتضیٰ نو مشکل کشا کہنا، حاجت روا کہنا شروع کر دیتا۔ میرے بھائیو میرے برادر درمیانی راہ اے وے اور اعتدال پسندی اے وے کہ جو مسلک اہل حدیث دا یعنی قرآن والا عقیدہ اور صاحب قرآن والا عقیدہ، اہل حدیث حضرت عیسیٰ علیہ السلام نو اونا دی شان تو بدان دے بھی نہیں تے اونا دی شان کٹان دے بھی نہیں، اسی طرح حضرت علی المرتضیٰ دی شان اینی ودان دے بھی نہیں کہ اونا نو اللہ یا رب دا شریک تے مشکل کشا کہنا شروع کر دے وے، اور اینا کٹان دے بھی نہیں کہ حضرت علی المرتضیٰ تے نعوذ باللہ تنقید کیتی جائے، تنقیص کیتی جائے۔ اے درمیانی راہ قرآن و سنت والی ہے، اے دا مطلب ہے کہ اسی جناب علی المرتضیٰ رضی اللہ تعالی عنہ نو اسی شیر خدا مننے ہیں، انہاں نو اسد اللہ مننے ہیں، انہاں نو فاتح خیبر مننے ہیں، اسی انہاں نو شیر خدا مننے ہیں لیکن مشکل کشا نہیں مندے۔ حضرت عیسیٰ علیہ السلام نو رب دا نبی مننے ہیں، رب دا بیٹا تسلیم نہیں کر دے۔ اے اعتدال والی راہ ہے، درمیان والا رستہ ہے۔ اللہ اے ہوئی سمجھ کے عمل دی توفیق نصیب فرمائے۔
آؤ ذرا غور فرمانا، میں دسنا یہ چاہنا کہ 4 قسم دے گناہ بڑے بڑے گناہ نے تے انتہائی خطرناک ترین گناہ نے۔ میرے آقا علیہ السلام نے بھی فرمایا، اور اللہ ذوالجلال والاکرام نے قرآن پاک دے اندر اعلان فرمایا، مختلف مقامات اونا گناہ دی اور اونا خطرناک قسم دیاں برائیاں دی نشاندہی فرما دیتی ہے۔ اللہ دا قرآن تے دسدا ہی دسدا، چونکہ میرا مسلک تے عقیدہ کہ قرآن دی تفسیر، قرآن دی تشریح جیڑی ہے وہ آمینہ دلال علیہ السلام دی زبان نبوت جو نکلے آپ دے فرامین نے، میرے آقا علیہ السلام نے بھی نشاندہی فرما دیتی ہے۔ نبی پاک صلی اللہ علیہ وسلم نے ارشاد فرمایا، بڑے بڑے گناہاں چوں ایک بڑا گناہ اے کہ کوئی مسلمان بندہ اپنے مسلمان بھائی نال قطع تعلقی کر لیندا ہے، کوئی مسلمان بھائی اپنے مسلمان بھائی نال ناراض ہو جاندا ہے۔ میں انہاں گناہاں دا انتخاب کر کے لے آندا تانوں سنان واسطے کہ جیڑیاں ساڈے معاشرے چ برائیاں عام پائیاں جاندیاں نے۔ میرے پاک پیغمبر علیہ السلام فرماندے نے، جیڑا مسلمان بندہ اپنے مسلمان بھائی نال قطع تعلقی کر لیندا ہے، اپنے مسلمان بھائی نال اپنی زبان ہی سانجی نہیں کردا، یعنی او دے نال بولدا ہی نہیں، او دے نال معاملات نے ختم کر دیتے نے، یعنی قطع تعلق کر لیا، قطع رحمی کر لئیے، اور لو جی ساڈا انہاں نہ پکا پکا بائی کاٹ ہو گیا، نہ سا انہاں کو شاہ دینی ہے، نہ انہاں کو لینی ہے، نہ رشتے دینے نے، نہ انہاں کو رشتے لینے نے، نہ جناب اسا انہاں کرو کھانا پینا، نہ اسا انہاں نو بلانا۔ وجہ کی ہے انہاں فلا موقع تے سانو اے پریشانی پہنچائیے، اس واسطے اپنے سکے بھائیاں نال کئی عرصہ بائی کاٹ چل دے رہندے نے، اور بلکہ کئی ایسے بد نصیب بیٹے نے، ایسیاں بے نصیب اولاداں نے کہ جیڑے عرصہ دراز تک ماپیاں تو ہی ناراض رہندے نے، ماپیاں دے ہی لاگے نہیں جاندے، اور لو جی اس پیو نو اساں بلانا جس پیو نے کدی ساڈی پرواہ ہی نہیں کیتی، اے ماں دی اساں کی عزت کرنی ہے، اے دی زبان ہی کتے نہیں کھلوندی۔ میرے بھائیو، میرے برادر، کوئی شک نہیں ہے دے اندر کہ حق حقوق اولاداں دے ماپیاں تے نے، ماپیاں دے اولاداں تے نے۔ ماپیاں نو چاہیے کہ اپنے حق ادا کرن، اولاداں نو چاہیے کہ اپنے حق ادا کرن۔ اے ضروری نہیں کہ صرف اولاداں دا فرض ہے کہ وہ اپنے والدین دی خدمت بھی کرن، انہاں دی عزت بھی کرن، انہاں دا احترام کرن، یہ ضرور کرنا چاہیے، بلکہ اولاداں تے فرض ہے، لیکن ماں باپ دا فرض بھی ہے کہ اپنی اولاداں نو تکلیف نہ دیتی جائے، انہاں دے حق دا خیال رکھیا جائے، اور کسی طرح انہاں نو پریشان کرن دی کوشش نہ کیتی جائے۔ نبی پاک صلی اللہ علیہ وسلم نے ارشاد فرمایا، جیڑا مسلمان پائے اپنے مسلمان تو 3 دن، کنے دن، بڑی 3 سالاں دی گل نہیں، بہت بڑا گناہاں چو گناہ ایک ایوے۔ میرے آقا علیہ السلام فرماندے نے، 3 دن جیڑا بندہ اپنے مسلمان بھائی نال ناراضگی دا مظاہرہ کردا، او دے نال گل بات نہیں کردا، ایک دوسرے نو بلاندے نہیں، اللہ دے پاک پیغمبر علیہ السلام نے وضاحتاں فرما
دیتیاں نے اللہ دے پاک پیغمبر علیہ السلام نے تسلیاں فرما دیتیاں نے آپ فرماتے نے لا یحل للمسلم ان یحجر اخاہ فوق ثلاث حدیث پاک کے الفاظ نوٹ فرما لو لا یحل للمسلم ان یحجر اخاہ فوق ثلاث فمن حجر فوق ثلاث فمات دخل النار اللہ دے پاک پیغمبر علیہ السلام نے فرمایا کسے مومن واسطے کسے مسلمان واسطے یہ بات لائق نہیں ہے یحجر اخاہ فوق ثلاث کہ 3 دن تک اپنے کسے مسلمان بھائی نال قطع تعلقی کر لے فمن حجر فوق ثلاث تے جیڑا بندہ 3 دن اپنے مسلمان بھائی نہ ایک دوسرے نہ ناراض او انہوں بلانا نہیں چاہتا او دے نہ گل نہیں کرنا چاہتا میرے آقا علیہ السلام فرماندے نے فمن حجر فوق ثلاث فما ادا 3 دن تو اتے لنگ گیا ہے وقت زیادہ ہو گیا 4-5 دن ہو گیا اللہ دے پاک پیغمبر علیہ السلام فرما بندے آپس وچ بولے نہیں انہاں آپس وچ صلح نہیں کیتی فماتا تے انہاں چو کوئی بندہ مر گیا حدیث کے الفاظ نے آپ فرماندے نے داخل النار 3 دن تو ود لنگ گئے نے اس بندے نے اپنے بھائی نو بلایا نہیں آقا فرماندے نے مر گیا تے اگ وچ ہی جائے گا نکیاں نکیاں گلاں نو اسی ایڈی اہمیت نہیں دیندے اسی آنے ٹھیک ہے وہ دی نہ ہوئے گی تے ساڈی بھی نہ ہے میرے پاک پیغمبر علیہ السلام فرماندے نے اجر ایویں تے نہیں نہ مل جاندے اجر و ثواب ایویں تے میسر نہیں نہ آ جاندے اللہ دے پاک پیغمبر علیہ السلام نے ارشاد فرمایا کہ جیڑا بندہ اپنے مسلمان بھائی نال ناراض ہے 2 ساتھی ناراض نے ایک بندہ جاندیاں پہل کر دیندا ہے او آندا چل میں ہی اپنی انا ختم کر دیا میں ہی اپنی انا گوا دیا جیڑا پہل کردا تے اگلا پھر بھی نہیں بولتا وہ آندا تیری کی حیثیت ہے میں کو تیرے کو دانے لے کے کھانا مینوں تیرے نال کی غرض ہے میرا تیرا کوئی تعلق نہیں میرے آقا فرماندے نے بلان والا بندہ اپنے گناہ تو بری ہو جائے گا اینو اللہ ایدا اجر صلہ تے بدلہ عطا فرما دیں گے اور حضور علیہ السلام فرماندے نے اللہ ذوالجلال دے دربار دے اندر 2 دن زمین والے دیاں ڈیریاں جاندیاں نے ویسے تے آپ نے صبح شام دے فرشتیاں دے متعلق بھی فرمایا آندے جاندے رہندے نے رپورٹاں ساڈیاں اللہ دے دربار دے اندر بھی پیش کرتے جاندے نے میرے آقا علیہ السلام فرماندے نے 2 دن ہفتے دے اندر ایک جمعرات دا دن ایک سوموار دا دن ہفتے وچ 2 دن بندیاں دیاں ڈیریاں اللہ دے دربار دے اندر پہنچائیاں جاندیاں نے تے مومن بندے جڑے نے نا اللہ ذوالجلال والی کراں انہاں سارے نو معاف فرما دیندے نے تے جڑے مومن مسلمان بندے آپس وچ لڑے نے آپس وچ اختلاف ہے ایک دوسرے نو بلانا برداشت نہیں کرتے میرے آقا علیہ السلام نے فرمایا انہاں دوواں بندیاں دے بارے اللہ فرماندے نے انہاں نو انہاں دے حال تے چھڈ دیو صلح کرن گے تے انہاں نال پھر ویکھی جائے گی یعنی
توجہ میرے ور رکھو، میرے ال ویکھو، مسلمان بندہ اللہ ذوالجلال والاکرام دی رضا سمجھ کے اپنے مسلمان بھائی نو پہل کر کے بلاندا ہے، اللہ اینو ایدا اجر ایدا صلہ عطا فرما دیں گے۔ اگر نہیں بلاندا میرے آقا علیہ السلام نے فرمایا ایدا ٹھکانہ اگ وچ۔ ہاں اگر کوئی شرعی عذر ہوئے بندہ کسی نہ بائی کاٹ کر لیندا، انج سمجھو اگر بندہ اے سمجھدا کہ اے فلاں میرا ساتھی ہے، اگر اے نماز نہیں پڑھتا اے دے نہ بائی کاٹ کر لو تاکہ اینو نماز دی فکر پیدا ہو جائے، فلاں بندہ روزہ نہیں رکھدا اے دے نہ بائی کاٹ کر لو، ہو سکتا اے دی عقل وچ کوئی چیز آ جائے۔ اور انجی سمجھو نا جویں آمنہ دلال امام الانبیاء حبیب خدا محبوب کبریا حضرت محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم دے صحابی حضرت کعب بن مالک رضی اللہ تعالی عنہ نے میرے آقا علیہ السلام کو تبوک دی جنگ تے پیچھے رہ گئے تے نبی صلی اللہ علیہ وسلم دے کول آن والے ہور بھی لوگ آئے نے، منافقین بھی آئے نے، انہاں نے آ کے قسماں اٹھائیاں نے، کیا لگے اللہ دے نبی جی اللہ دی قسمیں نال ہی مان دے، لا الہ الا اللہ محمد رسول اللہ، جی میں ساڈیاں قسماں ہوندیاں نے، اللہ دے نبی جی اے سانو مجبوری بن گئی، اے سانو پریشانی بن گئی ہے، اللہ دے پاک پیغمبر جی اس واسطے اسی جنگ تو پیچھے رہ گئے۔ حالاں سراساری جھوٹ ہے، سراساری جھوٹ بولی جا رہا ہے تے میرے آقا علیہ السلام یقین کری جا رہا ہے، اللہ دے پاک پیغمبر علیہ السلام انہاں دیاں قسماں سن کے خاموشی اختیار کر رہا ہے۔ ادھروں حضرت کعب آ گئے رضی اللہ تعالی عنہ، بڑے نبی دے عظیم صحابی نے تے بڑی اچھی گفتگو کرنا جانتے نے، بڑی مدلل بات کرن دا انہاں نو ول ہوندا، بہت بڑے خطیب سمجھے جاندے نے۔ حضور علیہ السلام دے کول جدوں آئے نا تے میرے آقا کول آن تو پہلا آندے نے میں اپنے دل چ پروگرام بنا کے آیا، کعب اللہ دے نبی کول جاواں گا، اے بھی عذر پیش کراں گا، اے بھی عذر پیش کراں گا، اے بھی کراں گا۔ تے جدوں آندے نے میں اللہ دے نبی کول آیا تے میرے پاک پیغمبر علیہ السلام نہ گفتگو شروع ہوئی، آندے نے میں ساریاں گلاں ذہن چوں کڈ دتیاں، میں آکھیا کعب ایتھے سنانا تے حق دا پیغام ہی سنانا ہے، اللہ دے نبی نو سچی سچی گل ہی دسنی ہے۔ میں اپنے دل وچ سوچیا کعب جے میں جھوٹ بول بھی لیا اللہ دے نبی نو مطمئن کر بھی لیا، میں گھر جاواں گا تے جبریل نبی نو دس جائے گا۔ وہ جھوٹ بولن دا فائدہ کی ہے جیڑا جھوٹ منٹوں پہلا پھڑیا جانا ہے۔ تے میرے پاک پیغمبر علیہ السلام واضح آ کے قصہ سنایا، اللہ دے نبی جی کوئی عذر نہیں، میرے کولوں سستی ہو گئی ہے، کوتاہی ہو گئی ہے۔ میرے آقا علیہ السلام نے فرمایا کعب پھر انتظار کر، اللہ کولوں توبہ کر، ہن تیری توبہ اللہ ہی قبول فرمائے گا۔ تھوڑے جا دن گزرے نا کہ میرے پاک پیغمبر علیہ السلام نے صحابہ نو آرڈر فرما دیتا، آج دے بعد کعب بن مالک نال بائیکاٹ کر دیتا جا۔ تین صحابی نے، مرارہ بن ربیعہ اور حضرت کعب بن مالک، ایک صحابی اور نے ہلال بن امیہ، میرے پاک پیغمبر علیہ السلام نے انہاں تیناں دے بارے آرڈر فرمایا انہاں نال بائیکاٹ کر دیو، انہاں نال اج دے بعد کسی نے گل بھی نہیں کرنی۔ اللہ بلکہ میرے نبی نے آرڈر فرما دیتا ہے اج دے بعد انہاں دیاں بیویاں او بھی انہاں تو الگ ہو جان۔ سبحان اللہ، سبحان، ایڈا سخت ترین بائیکاٹ نبی نے کیتا۔ ایک بات اور نوٹ فرما لو، اگر تے بندہ بائیکاٹ کردا ہے اپنے کسی
کسے بھائی نال تے او دا ذہن ہے وے نماز نہیں پڑھتا تے چلو نمازی بن جائے تے جے اونوں امید ہوئے نا کہ میرے بائی کاٹ دا اے دے تے کوئی اثر ہوئے گا تے پھر بائی کاٹ کرنا چاہیے تے جے اونوں اے امید ہوئے کہ میں اگر اینی سختی کراں گا تے اے ہور اے بے نمازی پکا بن جائے گا تے پھر اے دے تو اوائڈ کرنا چاہیے ویسے انہوں مسئلہ سمجھانا چاہیے پر اے تے نبی دے یار نے نا جنہاں دے متعلق آمنہ دے لال نو پتہ اے کٹ سکدے نے مر سکدے نے پر آمنہ دے لال نہ بے وفائی کر سکدے بولو بے وفائی کر سکدے نبی نو یقین ہے سی انہاں دے جسم دا کیما تے ہو سکدا لیکن نبی نہ بے وفائی نہیں کر سکدے اور یہی وجہ ایک دن حضرت کعب بن مالک اینج بازار وچ آ رہے نے ایک قاصد لبدا پھردا عیسائی حکمران نے ایک قاصد بھیجیا بندہ بھیجیا کادے لئی کہن لگا کعب میں سنیا تیرا نبی تیتوں غصے ہو گیا ہے کعب میں سنیا تیرا نبی تیرے نالوں غصے ہو گیا تے تیرے جیسے قیمتی بندے ضائع کرنے والے نہیں ہوندے تو بڑا عقل مند تو بڑا دانا ہے تیرے جیسے بندیاں نو ضائع نہیں کرنا چاہیے اللہ ساڈے ارگا ہوندا نا ساڈے ارگا تھوڑی جی جا کے کنی بعد اور تیری جماعت دا امیر تینوں پوچھدا ہی نہیں تیرنا کدی انہیں گل ہی نہیں کی تھی اور تیرنا تے کدی ٹیلی فون تے ہی گل نہیں ہوئی تینوں کسے دعوت نہیں بلایا تینوں کسے اجلاس نہیں بلایا تینوں کسے میٹنگ چ نہیں وہ چل چھڈ انہاں نوں ہور جماعتاں مر گئیاں نے آ ساڈے نال آ جا اے دے دیاں گے ساڈے نال آ جا اے دے دیاں گے ادھر عہدہ بھی ہے ادھر حکومت بھی ہے ادھر رشتہ بھی ملن دیا کہن لگا اج رکا پھڑیا آ کے کہن لگا کعب میں قاصد بن کے آیا وا اے چٹھی لا کے آیا حضرت کعب نے چٹھی کھول کے پڑھی تے حاکم وقت نے لکھیا کعب تیرے جیسے بندے ضائع نہیں کرنے چاہیے میں سنیا تیرا نبی تیرے نال غصے ہو گیا آ میرے دربار وچ آ میں تینوں اپنی حکومت وچ شامل کر لینا وا میں تیرے واسطے رشتے دا انتظام کر لینا اس رکے نو پکڑیا ہاتھی حضرت کعب دیاں اکھاں چوں آنسواں دیاں چڑیاں لگ گئیاں نے آسمان دی طرف نگاہاں اٹھائیاں اے عرشاں والیا ربا ویکھ لے ہن تے کعب دے ایمان تے بھی ڈاکے وجن لگ پے اللہ ہن تے میرے ایمان تے بھی حملہ ہون لگ پیا سونیا ہن تے معاف کر دے اس رکے نو اگ وچ سٹیا اس قاصد نو جواب دیتا جا اپنے بادشاہ نو جا کے کہہ دے او تیریاں حکومتاں نالوں تیریاں خوشیاں نالوں مینوں آمنہ دے لال دیاں ناراضگیاں لکھاں درجے بہتر سبحان اللہ ایویں او جانشاراں نے پیغمبر میں دس رہا ہاں کہ اگر امید ہوئے کہ بائی کاٹ کیتیاں کو فائدہ ہو سکتا ہے ایک بندہ بے نماز ہے بے روز ہے یہ دے خلاف بائی کاٹ کرن چ کوئی حرج نہیں تاکہ انہوں سبق سکھلایا جائے میرے پاک پیغمبر علیہ السلام نے فرمایا کسے مسلمان نال نہ بولنا اپنی انا دی خاطر کوئی شرعی عذر نہ ہوئے میرے آقا علیہ السلام فرماندے نے اگر بندہ 3 دن تو ود اپنے مسلمان بھائی نال نہیں بولدا تے اسے حال وچ اینو موت آ جائے گی آقا فرماندے نے داخل النار اے بندہ آگ وچ داخل کر دیتا جائے گا پتہ لگا کہ مسلمان بھائی نال نہ بولنا اے دے نہ قطع رحمی کرنا قطع تعلق کرنا اے بہت بڑا جرم ہے بہت بڑا گناہ ہے ایک دوسرا گناہ جڑا ساڈے معاشرے چ عام پایا جاندا ہے میرے تے تواڈے آقا علیہ السلام نے فرمایا وین نہیں پانا
وین اللہ دے پاک پیغمبر علیہ السلام نے فرمایا وین نہیں پانا، نوحہ نہیں کرنا۔ اور میریو ماں میریو بہنو، خصوصاً آمینہ دے لال علیہ السلام دا فرمان تے آپ دا پیغام تواڈے نوٹ کرنے والا میرے پاک پیغمبر علیہ السلام نے فرمایا نوحہ نہیں کرنا، وین نہیں پانا۔ اور جگہ دے پیر علیہ السلام جدوں بھی عورتاں کولوں بیعت لیندے نبی غیر محرم عورتاں دے ہاتھ نال کدی ہاتھ ملایا، کدی غیر محرم عورت دے ہاتھ نال نبی نے بیعت واسطے بھی اپنا ہاتھ نہیں ملایا۔ میرے آقا عورتاں کولوں اقرار کرواندے سن، کی اقرار کراندے؟ آپ فرماندے بی بی وعدہ کر اللہ نال شرک کرن۔ نمبر 2 بی بی وعدہ کر وین بھی نہیں پانا، نوحہ نہیں کرنا، وین نہیں پانا۔ اور آن والی ایک بی بی آئی تے اللہ دے پاک پیغمبر علیہ السلام نو عرض کر دیے محبوب میں مسلمان ہونا چاہنی ہے، میرے آقا اے دے کولوں بیعت لے رہے نے، اے دے کولوں اقرار کروا رہے نے، اے بی بی وعدہ کر میں شرک نہیں کرانگی۔ اللہ دے نبی جی میں وعدہ کرنی ہے میں شرک نہیں کرانگی۔ آقا فرماندے نے بی بی وعدہ کر وین بھی پاواں گی۔ آندی حضور ذرا ٹھہر جاؤ، میں تھوڑی دیر ٹھہر کے تواڈے کول پھر آؤنی ہاں تے پھر آ کے تواڈے نال وعدہ کرانگی۔ بی بی چلی گئی تے سیدھی گوانڈن دے گھر گئی تے جا کے آندی ہے نی بہنے وین پوا نہیں تے پوا لے۔ وہ آندی ہے تیرا بیڑا رڑ جائے، میرا مریا کوئی نہیں، ایویں ہی پھوڑی پا کے بیٹھ جا۔ رواج اسی کہ جویں ساڈے اج بھاجیاں بنیاں نے، میرے منڈے دا ولیمہ تے تو 1000 دینا، تیرے منڈے دا ہوئے گا تے میں 2000 دیاں گا۔ بھاجیاں بنیاں نے، ڈبل ڈبل بھاجیاں بنیاں نے۔ ادو رواج سی میرا مرے گا تے تو اینے وین پانے نے، پھر تیرا مرے گا تے میں ڈبل جا کے وین پاواں گی۔ اے بی بی دا کو مریا سی، اینے آ کے وین پائے سن۔ اے سمجھے آ بھی کسے دا ادھار رکھنا چاہیے، اے ادھار نہ ٹر چلی دے۔ جا کے آندی ہے نہیں بہن آ میرے کو وین پوا لے، وہ آندی ہے بیڑا رڑ جائی میرا مریا کوئی نہیں، تے ایویں ہی وین پوان لئی بہ جا۔ ہویا کی جا؟ کہن لگی ہویا اے وے میں آمینہ دے لال دا کلمہ پڑھن جا رہی ہوں، میں نبی دا کلمہ پڑھن جا رہی ہے تے اللہ دے نبی نے وعدہ لے آئے وین نہیں پانا۔ تے بی بی اے پہنا آج وین پوانا ہی تے پاویں ڈبل تو بھی ٹرفل بوال ہے۔ تے جے کل نو آکھے میں مسلمان ہو جاواں تے پھر آکھے وین پا، پھر نہیں ہو میں تیرے گھر آنا تے تیرے لاگے آنا۔ وہ آندی ہے تیری مہربانی ہون ٹر جا، ایویں نہ میرے گھر پھوڑی پا کے بہ جا، میں نہیں بیان پواندی۔ اے سیدھا اللہ دے نبی دی خدمت وچ آئی تے آ کے مسلمان بن جاندی۔ وہ ساڈے ورگا اسلام تھوڑا جیڑی گل دل نو لگی او تے من لئی تے جیڑی نہ لگی او آکھیا جناب کو سارے اسلام دا ٹھیکہ اساں ہی تے نہیں نہ لیا، اور بھی کئیاں نو تے عمل کرنا چاہیے۔ اللہ سانو پکیاں سچیاں نبی دا تابعدار بنا۔ میرے پاک پیغمبر علیہ السلام نے فرمایا بین نہیں پانا، نوحہ نہیں کرنا، غمی تے پریشانی دے ویلے اپنا گرے پان چاک نہیں کرنا، اپنے چہرے نو نہیں پٹنا۔ میرے آقا علیہ السلام نے فرمایا اے دنیا جہان دے لوگ من سارا بدودا وشکل جیوبا ودواب دعوال جاہلیہ۔ آقا فرماتے نے جن نے اپنا چہرہ پٹیا من سارا بالخدودا، جن نے اپنا چہرہ پٹیا من سارا بالخدودا وشکل جیوبا، جن نے اپنا گریبان چاکیدار ودواب دعوال
الجاہلیہ، جویں جہالت دے اندر جاہلین وین پاندے سن، جن نے وین پائے نوحہ کیتا، آپ فرماندے نے او میری امت دے وچوں ہی نہیں۔ حضور فرماندے نے میں معراج دے سفر تے گیا، میں دیکھیا کئی عورتیں ایسیاں نے انہاں نو گندک دا لباس پہنایا گیا، گندک نو اگ چھیتی لگ جاندی، گندک دا لباس پہنایا گیا تے انہاں نو اگ وچ سٹیا گیا ہے۔ میرے آقا فرماتے نے این جو کتیاں وانگو پھونکن ڈیاں نے تے رب دے فرشتے انہاں نو کوڑے پہ مار دے نے۔ میں پوچھیا جبریل اے کون بد نصیب عورتاں نے جنہاں نو انہاں سخت ترین عذاب دیتا جا رہا؟ عرض کر دے نے اللہ دے نبی جی اے او بد نصیب عورتاں نے جیڑیاں اپنے خامدان نو ستاندیاں سن تے نال وین پاندیاں سن۔ جرم انہاں دا کہ دنیا تے پریشانی دے ویلے، مصیبت دے ویلے، تکلیف دے ویلے اللہ دے پاک پیغمبر جی اے بد نصیب عورتاں وین پایا کر دیا سن۔ اور میں قربان جاواں میرے آقا علیہ الصلوۃ والسلام نے قدم قدم تے قدم قدم تے اپنی امت دے لوگاں دیاں رہنمائیاں فرمائیاں نے۔ ہے اے بھی بڑا بڑا گناہ ہے، یعنی اپنے مسلمان بھائی نال نہ بولنا بہت بڑا گناہ ہے، نوحہ کرنا وین پانا اے بھی بہت بڑا جرم تے بڑا گناہ ہے تے اے بھی گناہ نے۔ ایک ہور گناہ دا تذکرہ اللہ ذوالجلال دا قرآن کردا پیا جیڑا ایڈا بڑا جرم ہے، ایڈا بڑا گناہ ہے۔ اللہ فرماندے نے انہو من یشرک باللہ انہو توبہ، اللہ میری توبہ، اللہ منو تے تو انو شرک دی بیماری کو لو بچا کے رکھے۔ اللہ فرماندے نے انہو من یشرک باللہ فقد حرم اللہ علیہ الجنہ ومأواہ النار وما للظالمین من انصار۔ جیڑا بندہ اللہ نہ اورا نو شریک ٹھہراندا کاموں کی والو اردا گرد تو آن والے ہو کتاب و سنت دے ہو پروانے ہو ہے تے اللہ دے نال غیرہ نو شریک بنانا بھی جرم ہے۔ اللہ دے علاوہ غیرہ دے سامنے سر چکانا بھی شرک ہے۔ رب دے علاوہ اورا دے سامنے متھے ٹیکنا ٹکانا اے بھی جرم ہے۔ اللہ دے علاوہ غیرہ دے کولوں اولاد منگنا ہے تے اے بھی بڑا بڑا جرم ہے۔ اللہ دے علاوہ کسے کو رزق دا سوال کرنا ہے تے اے بھی بڑا بڑا جرم ہے۔ رب دے علاوہ بیٹیاں تے بیٹیاں دا کسے کو مطالبہ کرنا ہے تے اے بھی بڑا بڑا جرم تے بڑا بڑا گناہ۔ یعنی شرک ایسی بڑی بیماری ہے کہ جدے نام اعمال وچ شرک آ گیا سمجھو تباہ ہو گیا۔ جدے نام اعمال وچ شرک آ گیا او بندہ تباہ ہو گیا۔ آج سن لو ذرا اللہ ذوالجلال والاکرام دا قرآن مشرک کی ہے۔ اللہ فرماندے نے انما المشرکون نجس انما المشرکون نجس، مشرک پلیت ترین بندہ ہے۔ اللہ دے دربار دے اندر انتہائی غلیظ قسم دا انسان ہے۔ اور میرے آقا آمینہ دلال علیہ السلام نے فرمایا ایک دن حضرت عدی بن حاتم رضی اللہ تعالی عنہ ایج میرے آقا دے سامنے بیٹھے نے تے میرے آقا نے قرآن دی اے آیت تلاوت کی تھی۔ آپ فرماتے ہیں
اتخذوا احبارهم ورهبانهم اربابا من دون الله والمسيح ابن مريم وما امروا الا ليعبدوا الها واحدا لا الہ الا هو سبحانہ عما یشرکون۔ اینا بد نصیبہ نے اللہ تو علاوہ اپنے مولویاں نو اپنا رب بنا لیا، اللہ دے علاوہ اینا نے اپنے مولویاں تے بزرگاں اپنے راہباں نو اپنا رب بنا لیا۔ حضرت عدی عرض کردے نے اللہ دے نبی جی اسی انہاں دی عبادت تے نہیں سا کردے، اسی انہاں نو سجدہ نہیں سا کردے، سجدہ کریے تے شرک ہوندا۔ تے میرے پاک پیغمبر علیہ السلام فرماندے نے اے عدی پیار ایک گل مینوں دس کھا، جنوں تواڈے مولوی حرام آندے سن انہوں حرام من دے سو کہ نہیں، تے جنوں تواڈے مولوی حلال آندے سن انہوں حلال من دے سو کہ نہیں۔ حالانکہ رب نے جنوں حرام کیتا انہوں تواڈے راہب حلال کر دے رہے، تے جنوں رب نے حلال کیتا انہوں حرام کر دے رہے۔ یہ تسی کر دے ہو کہ نہیں، کر دے رہے ہو کہ نہیں؟ عرض کر دینے جی اے تے کر دے رہے ہیں۔ فرمایا اے غیر اللہ دی عبادت، اے غیر اللہ دی عبادت ہے کہ کسے رب دے علاوہ کسے مولوی دے حرام بنائے نو حرام سمجھا جائے، حلال بنائے نو حلال سمجھا جائے۔ اختلاف نہیں، جھگڑا تے فساد نہیں۔ ایک گل پیار تے محبت نہ ذرا نوٹ فرمانا، شاید کہ اتر جائے تیرے دل میں میری بات۔ مولوی صاحب آندے نے تیجے دن کل کرنے نے، ستویں دن ستواں کرنا، دسویں دن دسواں کرنا، 40 دن 40 کرنا۔ اور ساڈے ورگا کوئی فقیر اٹھ کے آندا اور لوگو اے دا قرآن وچ بھی ذکر کوئی نہیں، اے دا آمینہ دے لال دی سنت وچ بھی ذکر کوئی نہیں، اے دا ذکر نہ بخاری وچ، نہ مسلم وچ، نہ ترمذی وچ، نہ نسائی چ، نہ ابن ماجہ چ، نہ شرح وقایا چ، نہ ہدایا چ۔ اوے اللہ ذل جلال دی قسم ہے انہاں ساریاں خرافات دا تعلق نہ قرآن نالے نہ نبی دی سنت نالے۔ اسی آنے یہ چیزاں جائز نہیں۔ وہ آندے نے ساڈے مولوی صاحب آندے نے وہ غلط تے نہیں نہ آندے، وہ صحیح آندے نے، غلط نہیں آندے۔ مولوی جنوں غلط آکھے او نہیں غلط ہوندا، غلط او ہوندا جنوں عرش والا رب غلط آکھے۔ صحیح او نہیں ہوندا جنوں میں صحیح آکھاں، ہاں میں قرآن پڑھ کے آکھاں قرآن اے آندا پھر تے گل صحیح ہے، میرے کول نبی دی حدیث چو دلیل ملے پھر تے گل صحیح ہے۔ قرآن کو جا کے تے میں او دی مخالفت وچ آکھاں اے صحیح ہے، اور دسو میں صحیح ہاں کہ قرآن صحیح؟ کوئی اختلاف نہیں، صرف اے کہ خدا را کتے کلے بہ کے گریبان تے چانکیا کرو، سوچیا کرو۔ اللہ اپنی رحمت نہ سوچن دی سمجھن دی توفیق نصیب فرما دے۔ سنو ذرا اللہ دا قرآن، اللہ ذل جلال فرما دے نے اے میرے محبوب پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم، او بد نصیب جڑے اللہ دے علاوہ غیراں نو اپنا مشکل کشا من دے نے، غیراں نو حاجت روا من دے نے۔ اللہ فرما دے نے بمن اضل ممن یدعو، اے میں نہیں کہہ رہا قرآن کہہ رہا، سپارہ 26 تے سورت دا نام سورہ احقاف، ومن اضل ممن یدعو من دون اللہ من لا یستجیب له الی یوم القیامت وهم عن دعائهم غافلون۔ او
دے نالوں بڑا گمراہ کون بندہ ہو سکدا؟ موقع مل جائی تے گھر بیٹھ کے ترجمے والا قرآن پڑھ کے دیکھ لئی، کسے کہانیاں دا میں قائل نہیں اور فسادات دا میں قائل نہیں۔ اللہ فرماندے نے وَمَنْ أَضَلُّ مِمَّنْ يَدْعُو، اللہ قرآن دیا انہاں ایتاں نہ ساڈے دلاں نوں منور فرما دے۔ وَمَنْ أَضَلُّ مِمَّنْ يَدْعُو مِن دُونِ اللَّهِ، او دے نالوں بڑا گمراہ کون بندہ ہو سکدا ہے؟ وَمَنْ أَضَلُّ مِمَّنْ يَدْعُو مِن دُونِ اللَّهِ، او دے نالوں بڑا گمراہ کیڑا بندہ ہو سکدا جیڑا اللہ تو علاوہ غیراں نوں پکاردا، تے غیر بھی ایسے نے جڑے اپنیاں قبراں چ محو آرام نے۔ اللہ فرماندے نے مَلَّا يَسْتَجِيبُ لَهُ مَلَّا يَسْتَجِيبُ لَهُ مَلَّا يَسْتَجِيبُ لَهُ مَلَّا يَسْتَجِيبُ لَهُ إِلَى يَوْمِ الْقِيَامَةِ، اللہ فرماندے نے ایسے نو پکاریا جائے جڑے قیامت تک انہاں دی پکار سن سکدے ہی نہیں۔ مَلَّا يَسْتَجِيبُ لَهُ إِلَى يَوْمِ الْقِيَامَةِ وَهُمْ عَنْ دُعَائِهِمْ غَافِلُونَ۔ اے بلاندا پیا، او قبر وچ پیا، اے دی گل سندا، او بولو سندا، اے بد نصیب اونوں پکاردا پیا تے او قبر وچ پیا، اے دی گل سندا ہی کوئی، اے دی کسے گل تک او دی پہنچ نہیں تے اے دی گل دی صاحب قبر تک پہنچ کوئی نہیں۔ اللہ پھر بھی اے دے سامنے بے نصیب چکیا پیا اور انداز کیے کرے گر بت کی پوجا تو کافر، کرے گر بت کی پوجا تو کافر، جو ٹھہرا اے بیٹا خدا کا تو کافر، چکے آگ پر پہر سجدہ تو کافر، کواکب میں مانے کرشمہ تو کافر، مگر مومنوں پر کشادہ ہے رائے، پرستش کریں شوق سے جس کی چاہے، نبی کو جو چاہے خدا کر دکھائے، نبی کو جو چاہے خدا کر دکھائے، اماموں کا رتبہ نبی سے بڑھائے۔ اے ساڈے لئی آسانیاں نے، اے غیر اللہ نو سجدہ بھی کری جائے تے تد بھی مومن، غیر اللہ دے سامنے متھے بھی اسی ٹیکی جائیے اسی تد بھی مومن، او دے قبر تے کھڑے ہو کے اونوں پکاری جائیے تے تد بھی مومن۔ ہاں اللہ قرآن کی کہہ رہے ہیں سنو، اللہ ذوالجلال فرماندے نے اے میرے محبوب پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم جی رب جی کی آرڈر، اللہ فرماندے نے سونے اپنی زبان نبوت تو اعلان فرما دیو وَمَا يَسْتَوِي الْأَحْيَاءُ وَلَا الْأَمْوَاتُ إِنَّ اللہ یسمع من یشاء وما انت بمسمع من فی القبور۔ سونیا قبراں والیاں نو تسی سنا سکدے اے دے قرآن سورہ فاطر سپارہ 22 وما انت بے مسمع من فی القبور، سونے جڑے قبراں وچ پے نے تسی اپنی گل انہاں نو سنا سکدے
جے نبی دی نہیں سنتے تے ساڈی سنتے نے اللہ عقیدے دی اصلاح نصیب فرما چھڑے میں دس رہا ہاں آمینہ دے لال علیہ السلام نے کئی گناہاں دی نشاندہی فرمائی اے بھی گناہ ہے اے بھی گناہ ہے اے بھی گناہ ہے تے بڑے بڑے گناہ میں ہے تے اپنے مسلمان بھائی نال ناراض رہنا نہ بولنا اے بھی بہت بڑے جرماں چوں بہت بڑے گناہاں چوں ایک گناہ ہے میرے آقا علیہ السلام نے فرمایا نوحہ کرنا وین پانا یہ بھی بہت بڑے گناہ تو ایک گناہ ہے اور آمینہ دے لال علیہ السلام نے ایک اور مسئلہ بیان فرمایا مزدور کو لو کام لیلانا او دی انہوں اجرت نہ دینا مزدوری نہ دینا یہ بھی بہت بڑے گناہ تو گناہ ہے اور شرک دیڑا شرک تے سارے گناہ تو بڑا گناہ ہے اینا تینہ گناہ دی میں نشاندہی کر سکیا باقی انشاءاللہ پھر کسی موقع تے اللہ کو دعا ہے اللہ منو تو آنو قرآن و سنت نو سمجھ کے عمل دی توفیق نصیب آمین صدق اللہ العلی العظیم وصدق رسولہ النبی الکریم ونحن علی ذالک من الشاہدین والشاکرین والحمد للہ رب العالمین چند کے اعلانات میں سماعت فرما لو ایک دوست نے لکھا کہ میری والدہ صاحبہ بیمار نے ساڈے بھائی محمد صاحب انہاں واسطے دعا فرما اللہ انہاں نو صحت کاملہ عاجلہ نصیب فرمائے ایک اور دوست نے لکھا کاروباری مسئلے پریشان نے اللہ انہاں دیاں پریشانیاں دور فرمائے ایک دوست نے لکھا کہ عظمت ماں عذاب قبر میدان معاشر انہاں چو کسی دے جمعہ پڑھاؤ ساریاں تو الحمدللہ پڑھائے نے کہ اس طرح تمہیں بازاروں مل جان گیا پھر انشاءاللہ کس وقت بھی پڑھاواں گا اذان تو پہلے گھر دے اندر سنت پڑھ کے مسجد جان دا کوئی جواز ہے ہاں بھائی مسجد جو اساں طریقہ بنا لیا نا کہ پیشاب بھی مسیتے ہی کرنا ہے تے وضو بھی مسیتے ہی کرنا ہے یہ مسئلہ کوئی نہیں اساں تے انہوں شریعت دا جز بنا لیا نا کہ جیڑی مسیتے لیٹرینہ نہ ہونو مسیت کا دیئے سارا دن کام کیتا نماز پڑھی نہ پڑھی چلو پیشاب تے کرے گئی نا مسجد اللہ دا کار پاکیزہ ہے کہ دے اندر نماز دی نیت ہے اگر بندے کو وسائل ہے نے کار اینا کو قریب ہے کہ وہ بندہ وضو تو فارغ ہو کے تے مسجد وال آئے اپنا وضو قائم رکھ سکے تے ضرور انہوں وضو کر کے مسجد کی طرف آنا چاہیے حضور علیہ السلام نے فرمایا جڑا گھروں وضو کر کے مسجد کی طرف آندا نماز ادا کرن واسطے اللہ انہوں ایک عمرے دا ثواب عطا فرما دے اس واسطے یہ ضرور فائدہ اٹھانا چاہیے اے محمد 3 بجے بھائی انہوں دے نماز جنازہ غلہ منڈی دے اندر ہوئے گی احباب دے اندر شرکت کرو شمع ہدایت کے سٹ ہاؤس تو ادا کرنے واسطے انہیاں کو محترمہ نے انہوں دا آپریشن ہویا 200 روپیہ انہوں مسجد واسطے بھیجے اللہ انہوں صحت کاملہ عاجلہ نصیب فرمائے اے لکھیا جی ساڈے گھر جنہ دا بڑا سایہ سی اساں عیسائیاں کولوں جاندے رہے ہیں انہوں کو دم شم کرواندے رہے ہیں یہ کوئی شرک والی گل تے نہیں جدے کولوں جا کے کرواندے رہے ہو انہیں آکے سی میر بھی کیا سادہ ہے بیمار ہوئے جس کے سبب اسی عطار کے لونڈے سے دوا لیتے وہ جیڑا آپ بیمار ہے انہیں تینوں کی صحت عطا کرنی اور سب تو بڑی بیماری جسمانی بیماری نہیں سب تو بڑی بیماری عقیدے دی بیماری ہے مذہب دی بیماری ہے جس بیچارے کو ایمان دی دولت نہیں انہیں تینوں شفاعت صحت کی عطا کرنی ہے اس واسطے اگر جاندے رہے ہو تے رب کو توبہ کرو ایک قطعاً بہت بڑا گناہ ہے اور شرک تک دے زمرے چاہتا ہے اس واسطے تو بچنا چاہیے اے میرے بڑے پیارے بھائی
چوری محمد امجد صاحب رجادی چک لالا موسا تشریف لیا نے، انہاں دی والدہ محترمہ پچھلے دنوں قضاء الہی نال وفات پا گئیاں نے، انا للہ و انا الیہ راجعون۔ اللہ مرحومہ نو کروٹ کروٹ جنت الفردوس عطا فرمائے۔ 1000 روپیہ انہاں مسجد واسطے بھیجیا ہے۔ اعلان ہے کہ درس قرآن ہو رہا 5 اپریل نو جامعہ تعلیم القرآن تعلیم البنات الحدیث جہدے اندر بیبیاں درس قرآن ارشاد فرمان گیا 3 بجے بیبیاں کی اپیل ہے کہ اتنے پہنچن۔ اے لکھیا کہ میری بیوی عرصہ 3 ماہ تو ناراض ہو کے پیکے بیٹھی ہے، بیٹھا رہن دے انہوں تیری لوڑ نہیں دے، تینوں وہ دکھا سی لوڑ ہے۔ بہرحال چلو بھائی دعا کرو اللہ انہوں واپس لے۔ سارے کام میرے دے نہ سٹیا کرو، کو آپ بھی کریا کرو، چونکہ جمعے دا ٹائم بڑا تھوڑا ہوتا ہے۔ اس واسطے اے لکھیا کہ جوئے دے بارے کو دسو، جوئے دے بارے میں کئی دفعہ دس چکے ہیں، چونکہ وقت خطبہ جمعہ دا بڑا قلیل ہوں، اس واسطے نہ وقت نہیں ہوں کہ وہ دی تفصیل جایا جائے۔ اے میرے بڑے محسن اور مشفق نے، ساڑھے مہربان بزرگ نے، حاجی منیر احمد صاحب آرے والے، میں پچھلے جمعے کیا سی کہ ہر بندہ کم از کم ہر جمعے 25 روپے دے کے جایا کرے۔ کنے 20 کیا سی کہ 25؟ ہاں سیانے ہو۔ میں کیا سی کہ 20 روپے ہر بندہ ہر جمعے تہیا کر لو کہ مسجد فنڈ پا کے جانا ہے۔ تے دل آئے دی گل ہے، ویکھو ماشاءاللہ ساڈے انہاں بزرگاں نے لکھیا ہے کہ میں 25 روپے فی جمعہ دے حساب نال پورے سال دا فنڈ اج ہی دے چلا۔ اللہ ساڈے انہاں بزرگاں نو صحت والی لمبی زندگی عطا فرمائے، اور چونکہ مکے مدینے دے بڑے شہدائی نے، اللہ انہوں بار بار ہی اتنے لے جائے۔ یہ نال نال اعلان ہے کہ مسجد دے تمہیں پتہ ہے میں پچھلے جمعے اعلان کیتا سی، انتظامیہ والوں اعلان آیا کہ اج جمعے دے بعد حال دے جڑے پکھے نے یہ اسی اتار لیں گے، نیچے جڑے پکھے نے وہ بھی اتار لے جان گے۔ انہاں پکھیاں دے متعلق انہاں لکھیا ہے کہ ہون انہاں دی قیمت تقریباً 1400 روپیہ ایک پکھے دی قیمت ہے، کہ جدوں اساں بنوائے سن ادوں شاید ذرا کم ہوئے گی۔ سپیشل قسم دے پکھے نے، انہاں لکھیا کہ اگر کوئی دوست خریدنا چاہے، کیونکہ 2-4 بار ہی چلے نے پچھلیاں گرمیاں دے، شاید اینڈ تے لگے نے، اس واسطے کوئی دوست اگر یہ پکھے خریدنا چاہے تو 1000 روپے دا پکھا انہوں مل سکتا ہے۔ نیچے جڑے نے وہ شاید کچھ پرانے نے، وہ بھی اگر کوئی ساتھی حاصل کرنا چاہن تو وہ بھی انہوں نے میسر آ سکتے ہیں۔ آئندہ جمعہ اسی امید ہے کہ شاید اس مسجد دے اندر ادا نہیں کر سکیں گے، یقیناً ضرورت یہ دی انتہائی زیادہ سی کہ اللہ دا کر نئے سرے تے بنایا جائے، اینو تعمیر کیتا جائے، اور پیار محبت نہ یہ دی تعمیر و ترقی دا انتظام کیتا جائے۔ لیکن حقیقت بات ہے کہ میں کئی دفعہ بیٹھیا میرے دل چ ایسا خیال آیا کہ میرے ساتھی میں تسی احباب ساڈے کول ایک نشانی ہے، کم از کم اے چھت ہوے جہدے تے کسے موقع تے سید عبدالغنی شاہ رحمت اللہ علیہ آیا کرتے سن اور خطبہ ارشاد فرمایا کرتے سن۔ یہ چھت اور یہ جگہ ہوے جتھے کدی حضرت یزدانی شہید رحمت اللہ علیہ تشریف لے آیا کرتے سن اور قرآن و سنت دے موتی بکھیریا کرتے سن۔ یقیناً یہ ساڈے کو انہاں دی نشانی ہے، لیکن چونکہ دی تعمیر دی اشد ضرورت ہے، اس واسطے اسی اینو نئے سرے تے بنانا چاہنے ہیں، اور میرا ایمان ہے، میرا یقین ہے کہ اے مسجد انہاں بزرگاں واسطے انشاءاللہ الرحمن ضرور صدقہ جاریہ بن جائے گی، کہ جنہاں نے جگہ دتیاں، جگہ خریدیاں، پھر اینو آباد کیتا، انشاءاللہ اونا واسطے صدقہ جاریہ بن کے قیامت تک اللہ اونا دے اجر و ثواب وچ اضافہ فرمان دے رہے ہیں۔ اور میری دل دی اتھا گہرائیاں چو دعا ہے حضرت
سید عبدالغنی شاہ صاحب رحمت اللہ علیہ، حضرت یزدانی شہید رحمت اللہ علیہ، اور پھر میری انتظامیہ دے کتنے ہی بزرگ ایسے نے کہ جڑے اسی اپنے ہاتھاں نہ ٹورے نے، حاجی بشیر مرحوم رحمت اللہ علیہ، حاجی عبد الرحمان صاحب، حاجی محمد شریف صاحب پاک والے، اور حاجی فیروز دین صاحب، اور اس طرح دیگر ساری جماعت دے بزرگ، حاجی اللہ دیتا صاحب، اور کئی ایسے نے جنہ دے اس وقت میرے نام ذہن چ نہیں۔ اللہ انہاں ساریاں جو محنتاں کیتیاں، اللہ انہاں نو اودا بہتر صلہ عطا فرمائے، انہاں نو کربٹ جنت الفردوس عطا فرمائے، انہاں دیاں بشری غلطیاں تو درگزر فرمائے۔ ساڈی خواہش بھی اور کوشش تے اے سی کہ اسی ذرا کتے کسی کھلی جگہ تے جمعے دا انتظام کر دے، لیکن تانوں پتہ ہے کہ شہر دے قریب شاید کوئی سانو ایسی جگہ نہیں مل سکی یا نہیں مل سکتی سی، جی دی وجہ تو انتظامیہ دے ساتھیاں نے یہ فیصلہ کیتا ہے کہ آئندہ خطبات جمعہ جڑے نے نیچے مین گیٹ جڑا سیڑھیاں والا ہے یہ دے قریب ممبر رکھیا جائے گا، اور یہ سیدھا بازار جڑا او دے واسطے شاید کسی دوست نہ جڑے متعلقہ کو ناظم نے انہوں نے گفتگو ہوئی ہے، اور چونکہ بازار سارے بن رہے ہیں انہوں نے وعدہ بھی کیتا کہ اسی یہ بازار جڑا انشاءاللہ جلدی تو مکمل کر دیں گے۔ اس بازار دے اندر گیٹ دے سامنے ممبر ہوئے گا، اور سامنے بازار چونکہ کافی لمبا ہے، اس بازار دے اندر تواڈے بیٹھن دا انشاءاللہ انتظام ہوئے گا۔ یہ دے نال ادھر والا گلا یعنی سجے پاسے جڑا بازار ہے بڑا شاندار بنیا ہے، وہ دے اندر کوشش کریں گے کہ خواتین واسطے کوئی انتظام ہو جائے بیٹھن دا۔ اس واسطے تکلیف تے ضرور ہے، لیکن ہمیشہ تکلیف دے بعد ہی آسانیاں پیدا ہوندیاں نے، اس واسطے دل چھوٹا نہ کرے آجے تے پریشان نہ ہویا جے، بڑھ چڑھ کے تشریف بھی لیاؤ، اور اللہ دے اس کار اندر بڑھ چڑھ کے تساں تعاون بھی فرمانا ہے، حصہ بھی پانا ہے، تے او گل میری تانوں چیتے رہ گی او 20 والی ہے۔ ماشاءاللہ میرے بھائی یاسر صاحب نے 200 روپیہ دیتا ہے، اعلان تے میں آج کرنا چاہتا تھا کیونکہ ٹائم بڑا ہو گیا ہے، چلو پھر تے صحیح، بہرحال او 20 تو ہن 5 ہو گئے نا، حاجی صاحب نے 5 دی ریت پا دیتی ہے، تے کوشش کرو او کنے دی آندی گڈ فلیٹ، ہاں او چلو گھٹ تو گھٹ ہی صحیح، بہتا نہ ہو سکے تے یہ پیسے دے جا کرو، اینا دھواں پھونک دے سارا دن تے پھر بھی ساہ نہیں آتا۔ بہرحال اگر وہی حصہ اللہ دے گھر چ پاؤ گے تو انشاءاللہ چونکہ اجے ابتدا ہونی ہے، نیت جڑیاں اٹاں لگ جانیاں نے، سریا پی جانا ہے، سیمنٹ لگ جانا ہے، ریت بجری پی جانی ہے، پتہ نہیں کنیاں نسلہ تک کہ مسجد بنی رہنی ہے، تے انشاءاللہ لوکاں نمازاں پڑھدیاں رہنا تے تانوں ثواب ملدیاں رہنا۔ ویکھو نا مدتاں بیت گئیاں نے، کدوں دے نیچے گودام بنے سن، اوپر مسجد بنی ہے، تے کدوں تو لوگ ٹر بھی گئے نے، فوت ہو گئے نے، نمازاں ہو رہیاں نے، ثواب انہاں نوں ملدا رہے گا۔ اور ہن تے ساڈی خواہش ہے کہ اینوں ایسے جدید طرز سے تعمیر کیتا جائے کہ کم از کم کو 100 سال تک اینوں نئے سرے بنان دی ضرورت نہ رہے۔ اللہ پاک تہاڈیاں انہاں محنتاں نوں اپنے دربار قبول فرمائے۔ یعقوب صاحب مٹھائی والے، احمدین ہوٹل والے، اور امین دے بڑے بھائی یوسف صاحب، نماز جنازہ 2:30 بجے انہاں لکھیا جی غلہ منڈی چ ادا کیتی جائے گی۔ ایک ہور دوست نے 100 روپیہ دیتا ہے، ایک ہور دوست نے اے پیسے دیتے نے۔ سبحان ربک رب العزت عما یصفون وسلام علی المرسلین۔ پریشان بندیاں دیاں پریشانیاں دور فرما، اے میرے اللہ کئی بندے صدا دے دکھی تے بیمار نے، اللہ انہاں صدا دے دکھیاں دے دکھ دور فرما، اے میرے اللہ اپنی رحمت نال بیماراں دیاں بیماریاں دور فرما۔ مولا کریم ساڈا ایمان شفاواں تو ہی دین والا، اللہ ساڈے بیماراں دیاں بیماریاں نو شفا
दुआवां दे अंदर तब्दील फरमा। अल्लाह परेशान बंदियां दियां परेशानियां दूर फरमा। अल्लाह कई कर्जियां दे बोझ थले दबे ने, अल्लाह अपनी रहमत नाल रिहाइयां नसीब फरमा। अल्लाह मकरूज़ां दे कर्जे अदा फरमा। मेरे अल्लाह मकरूज़ां दे कर्जे अदा फरमा। या रब्बुल आलमीन बे औलादा नू नेक औलादा अता फरमा। अल्लाह बे औलादा नू नेक औलादा अता फरमा। अल्लाह हजार हादा इज्तिमा तेरे बंदे तेरियां बंदियां तेरे हुजूर बैठे इल्तजा कर रहे ने। अल्लाह जिन्ना मापियों को औलादा नहीं नेक औलादा अता फरमा। ए मेरे अल्लाह कई भैना वीरां दी नेमत तो खाली ने, नेक वीर अता फरमा। ए मेरे अल्लाह अपनी रहमत ना नेक ते साले औलादा अता फरमा। अल्लाह सानू ते साडियां औलादा नू नेक बना। अल्लाह सानू ते साडियां औलादा नू नेक बना। अल्लाह अपनी तौहीद दी समझ अता फरमा। पाक पैगंबर दा सच्चा ताबेदार बना। ए मेरे अल्लाह जब तक जिंदा रखें इस्लाम ते रखी। अल्लाह मौत आए ते कलमा नसीब फरमा। मेरे अल्लाह खात्मा बिल ईमान फरमा। अल्लाह खात्मा बिल खैर फरमा। या रब्बुल आलमीन अपने दर दा सवाली बना। अल्लाह अपने दर दा सवाली बना। सखियां दे सखी दाता अपने दर दा सवाली बना। अल्लाह दुनियादार बंदियां कोलों मंगिए ते शर्म आउंदी है। अल्लाह अपने खजाना गैब विचों साडी बाफर मदद फरमा। अल्लाह खजाना गैब विचों साडी बाफर मदद फरमा। अल्लाह सोनिया किसे दा मुहताज ना बनाना। अल्लाह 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 ए उठे हाथ तेरे सामने इन्हां अपनी रहमत नाल भरपूर फरमा। मेरे अल्लाह इन्हां उठिया हत्थां नू खाली ना लौटा। अल्लाह इन्हां उठिया हत्थां नू खाली ना लौटा। अल्लाह तेरे गुनाहगार बंदे तेरे हुजूर हाथ चुके बैठे ने। अल्लाह इन्हां हत्थां नू खाली ना लौटा। मेरे अल्लाह जान ए हाथ तेरे अलावा किसी और दे सामने नहीं उठदे। अल्लाह इन्हां चुकियां झोलियां नू खाली ना लौटा। मेरे अल्लाह इन्हां चुकियां झोलियां नू खाली ना लौटा। अल्लाह अपनी रहमत नाल साडे गुनाह माफ फरमा। मेरे मौला रमजान दा आखिरी जुमा अल्लाह पता नहीं जिंदगी च फेर नसीब होए कि ना होए। अल्लाह अपनी रहमत नाल एदियां रौनकां एदियां अपनी रहमत दे नाल जो बरकत ने सानू फायदा उठान दी तौफीक अता फरमा। मेरे अल्लाह अपनी रहमत नाल साडे वास्ते जरिया निजात बना। या रब्बुल आलमीन या अरहमर राहिमीन जानना तेरे तो इलावा किसे दे कोलों मंगिया नहीं जांदा। अल्लाह इन्हां गुनाहगार बंदियां दियां झोलियां नू भरपूर फरमा। अल्लाह साडियां झोलियां नू अपनी रहमत नाल भरपूर फरमा। अल्लाह कई गुनाह लुक छुप के होए कई गुनाह जाहिर होए। अल्लाह तू ते दिलां दे भेद जानना है। अल्लाह अपनी रहमत नाल साडे गुनाह माफ फरमा। मेरे अल्लाह अपनी रहमत नाल माफ फरमा। या रब्बुल आलमीन साडियां दीनी दुनियावी परेशानियां दूर फरमा। अल्लाह जिन्ना घरां च वीरानियां ने अपनी रहमत नाल वीरानियां परेशानियां दूर फरमा। अल्लाह साडे बीमारां नू शिफावां अता फरमा। अल्लाह साडे चो जिन्हां दे वालिदैन फौत हो गए ने उन्हां दी मगफिरत फरमा। गुनाहगार संते गुनाह मुआफ फरमा। अल्लाह नेक संते उन्हां दे दर्जे बुलंद फरमा। मेरे मौला मेरी जमात दे उलमा दियां कुर्बानियां कबूल। अमजद कैसेट हाउस। अमजद कैसेट हाउस मुल्क भर के जय्यद उलमाए किराम की तकारीर की ऑडियो वीडियो कैसेट्स और सीडीज़ के हुसूल का मरकज़। अमजद कैसेट हाउस। अमजद कैसेट हाउस प्रोपराइटर अबू माविया अमजद फ़ारूक यज़दानी। फ़ोन 7436
73۔ ہمارا پتہ ہے مغل مارکیٹ، اردو بازار، گوجرانوالا۔